سبحان اللہ وسلم علیک یا سبحان اللہ مکیہ مدنیہ آہیا سونیا سردار جو ہویا دو جگدا سردار جو ہویا دو جگدا تیری نوکر کل کائنات تیرے کہن تے سورج مڑ پیدا تیرے کہن تے ہوندی رات تیرے کہن تے سورج مڑ پیدا تیرے کہن تے ہوندی رات تیری حاکم صفت سرایا ایدی اتنی قدر آباد الحمدللہ والناس طویل قرآن سارا تیری نات الحمدللہ والناس طویل قرآن سارا تیری نات جدا تیک نہ دل تے چوٹ لگے اک چوں برسات نہیں چلے حضور معراج تے گئے وہ تے حضور عرش تے نہیں ایدو عرش تو جڑے نیچے نے وہ آدھے کہ عرش تو واپس آؤ کیونکہ کائنات کا نظام رک گیا جدا تیک نہ دل تے چوٹ لگے اک چوں برسات نہیں چل دی او دی زلف تو پچھیا باج کدی منزل ول رات نہیں چل دی حاکم حسنین دے نانے دی کسے اور دی بات نہیں چل دی آجا عرش کو واپس دھرتی تیرے بن کائنات نہیں چل دی آجا عرش کو واپس دھرتی تیرے بن کائنات نہیں چل دی ہر اتروے گلے آکھ دائے غم خار نو کڑ نہیں ہوندی بچے تے بس نہ میرے پڑھا کیونکہ بچہ تے کھیل پوری توجہ ہاں ہر اتروے گلے آکھ دائے غم خار نو کڑ نہیں ہوندی ہر دل پہ حاکم آکھ دائے دلدار نو کڑ نہیں ہوندی ابو بکر عمر عثمان علی کسے یار نو کڑ نہیں ہوندی سارے جگ نو کڑ ہو سکدی اوے سرکار نو کڑ نہیں ہوندی سارے جگ نو کڑ ہو سکدی سرکار نو کڑ نہیں ہوندی ہر دل تے ہر ایک دھڑکن دا ارمان علی دے نال علی اللہ بندہ ایک بڑے سوال لگ گیا ہر دل تے ہر ایک دھڑکن دا ارمان علی دے نالے مومن تے یار منافق دی پہچان علی دے نالے تو دگل حاکم خوشیاں دا سامان علی دے نالے علی ہے
نال یارا قرآن علی دے نالے آخری ربائی قرآن علی دے بولو قرآن علی دے نالے جڑا دین تو موڑے مکھ دی بیلی نبی دی آل نہیں بڑھدی حاکم پاک شبیر دے نظر باجو سونی ہر دی چال نہیں بڑھدی باجو پاک حسین دے مذہب دی کوئی ہستی حال نہیں بڑھدی جدی نال حسین دے نہیں بڑھدی ساڑی اس دے نال نہیں بڑھدی کیڑا بندہ جدی امام حسین دے نال بڑھدی ہے انہاں لائٹ کر لیا کرو یہ کسی جملے سے سمجھ آوے تو پھر بیٹھ کے آکے کرو سبحان اللہ جدی نال حسین دے نہیں بڑھدی ساڑی اس دے نال نہیں بڑھدی سلو